اللہ تعالیٰ کولوں دعا کرنے آں کہ اللہ مینوں تے تہانوں دور اندیشی جیسی نعمت نال نواز چھڑے۔ سر، دور اندیشی ہوندی کی اے؟ دور اندیشی کس چیز دا نام اے؟ تہانوں اس گل دا پتہ اے کہ میں لمی چوڑی گفتگو کرن دا عادی نہیں۔ گھنٹے دی لمی تقریر شروع کر دیاں، فیر آخری 5-10 منٹاں دے وچ ایہہ دساں کہ حضور، میرا گل سنان دا مطلب ایہہ وے یا میرا گل سنان دا مقصد ایہہ سی۔ نہیں، نہیں، میں دریا نوں کوزے چ بند کرن دا عادی ہاں۔ لمی ساری گفتگو نوں مختصر اور جامع کر کے سنان دا عادی ہاں۔ اوہدی وجہ ایہہ وے کہ میرے کول وی اینا ٹائم نہیں ہوندا تے ایڈے ویلے تسی وی نہیں ہوندے۔ میں ٹائم نوں مدنظر رکھ کے بولنا ہمیشہ۔ سر، دور اندیشی کس چیز دا نام اے؟ دور اندیشی کنوں آہندے نیں؟ دور اندیشی اس چیز دا نام اے کہ جیہڑا وی کم کریے، اوہدے آغاز دے وچ ہی ایہہ سوچ لئیے کہ ایہدا انجام کی ہووے گا۔ جدوں اس کم دا اختتام ہووے گا تے ایہدا رزلٹ کی نکلے گا، ایہدا انجام کی ہووے گا۔ ایہنوں آہندے نیں اگے دی سوچنا، دور اندیشی۔ ایتھے اک نکی جیہی مثال سنانا چاہنا کہ وڈیرے بابا جی سن بزرگ، تے اوہناں ہتھ دے وچ نا اک نکی جیہی پوٹلی پھڑی سی، ایہہ کپڑے دے وچ کجھ پھڑیا سی۔ تے اوہ لے کے نا نکی جیہی پوٹلی تے اک زرگر کول ٹر گئے۔ زرگر آہندے نیں سنیارے نوں۔ سنیارے دی دکان تے جا کے تے آکھن لگے، "پتر، مینوں نا ترازو چاہیدا، ایہہ ترکڑی چاہیدی اے۔" اوہ سنیارا بابے ہوراں نوں ویکھ کے نا تے آکھن لگا، "بابا جی، میرے کول جھاڑو کوئی نہیں، آہ مانجا کوئی نہیں میرے کول۔" اوہ بابے ہوری آکھن لگے، "تیری مت ماری گئی اے، میں تیرے کول ترکڑی پچھی اے، ترازو پچھیا، توں آہنا میرے کول مانجا کوئی نہیں۔" دوجی واری فیر آکھیا، "پتر، مینوں ترکڑی چاہیدی اے، ترازو چاہیدا اے۔" اوہ سنیارا اگوں آکھن لگا، "بابا جی، میرے کول چھاننی کوئی نہیں۔" اوہ بابے ہوراں نوں غصہ چڑھ گیا، آکھن لگے، "تیرا کوئی دماغ تے نہیں خراب؟ بیٹھا توں سنیاریاں دی دکان دے وچ ایں، پر تینوں سمجھ نہیں آؤندی کہ میں آہندا کی آں، کتے بولا تے نہیں کرنا توں؟" اوہ سنیارا اگوں ہس پیا، آکھن لگا، "بابا جی، میرا ایڈا کوئی دماغ خراب نہیں تے نہ ہی میں بولا آں کہ تسی زمین دا پچھو تے میں آسمان دا دساں۔ مینوں سمجھ آؤندی اے پئی کہ تسی میرے کولوں کی پچھدے ہو پئے۔ تسی میرے کولوں ترکڑی پئے پچھدے ہو، ترازو پئے پچھدے ہو۔" تے بابے ہوری آکھن لگے بھئی پتر، میں تیرے کول ترکڑی پیا پچھنا، ترازو پیا منگنا، تے کدی آہنا میرے کول مانجا کوئی نہیں، کدی آہنا میرے کول چھاننی کوئی نہیں، تے فیر جو میں منگیا اوہ دے نا۔ اوہ سنیارا اگوں آکھن لگا، "بابا جی، جو تہاڈے کول اے نا سونا، کجھ سونا ٹھیک اے تے کجھ نا بھور بھار اے۔ جدوں تساں ایہہ کھولنی اے نا پوٹلی، تے ایہہ کجھ تھلے کر جانا تے کجھ تہاڈے ہتھ چ رہ جانا۔ جیہڑا تھلے کرنا اے نا، اوہدے واسطے تساں میرے کولوں مانجا منگنا اے، جھاڑو دے، میں ایہنوں اکٹھا کر لاں۔ جیوں تساں مانجا منگنا اے، جدوں اوہ اکٹھا ہو جانا تے فیر تساں میرے کولوں چھاننی منگنی، تاکہ اوہ جیہڑی وچ مٹی اکٹھی ہوئی اے نا، اوہ چھان لواں، سونا اتے ہوئے تے مٹی تھلے کر جائے۔ میرے کول تے اپنا مانجا وی کوئی نہیں تے میرے کول چھاننی وی کوئی نہیں، اس واسطے آکھیا کہ میرے کول ایہہ دو شیواں کوئی نہیں۔" بابا اگوں آکھن لگا، "پتر، میں تیرے کولوں ترکڑی منگی، میں تیرے کولوں ترازو منگیا، توں اگوں مانجے تے چھاننی دی سوچ وی رکھ بیٹھا کہ میرے کول جو ہے وے انج ہونا اے۔" اوہنے آکھیا، "بابا جی، اگے دا سوچی دا اے۔ لمے چوڑے وقت چ نہ میں پواں تے نہ تسی پوو، کتوں ہور جا کے ترازو منگ لو۔" ایہہ گل شاید تہانوں پسند آوے یا نہ آوے، لیکن اس بندے نے سوچیا تے ہے نا کہ انج ہونا اے، ایہدے کولوں کرنا اے، ایہنے فیر مانجے نال اوہنوں اکٹھیاں کرنا اے، فیر اوہنوں چھانن واسطے مٹی وکھری تے سونا وکھرا کرن لئی چھاننی منگنی اے۔ سر، بات ایہہ وے کہ اوہنے اگے دی سوچی۔ جیہڑے سیانے بندے ہوندے نیں نا، جیہڑے عقلمند بندے ہوندے نیں، باریک بندے ہوندے نیں، دور اندیش جیہڑے بندے ہوندے نیں، اوہ اگے دی سوچدے نیں۔ اوہ ویہندے نیں کہ جیہڑا کم شروع کرن لگے آں، ایہدا آغاز تے ایہہ وے، ایہدا انجام کی ہوئے گا؟ جدوں اس کم دا اختتام ہوئے گا، ایہدا رزلٹ کی نکلے گا، نتیجہ کی نکلے گا؟ اسی ایسے لوک ہاں کہ اکثر جیہڑے ساڈے منصوبے پلاننگ ہوندے نیں، اسی صرف آئی چلائی کرنے آں کہ فی الحال تے کم چلاؤ، ہاں، اوہ کل کنے ویکھے اے۔ نہیں، نہیں، اگے دی سوچو، کل کی ہووے گا۔ اگے توں مراد اگے دی سوچو، یعنی کہ دوسرا اگا ویکھ لو کہ جیہڑا وی کم کرن لگو، اگے دی سوچو، یا دنیاداری دے اگے ویکھ لو کہ کل کی ہوئے گا، اگے کی ہوئے گا۔ اس واسطے اپنے منصوبیاں دے وچ، اپنے کماں دے وچ دور اندیشی نال کم لینا، باریکی دے نال سوچنا۔